صحیح۔ آہندا ملک الموت، میں موت توں نہیں ڈردا۔ جی۔ تے جیویں کھیڈنا ای کھیڈدا ڈھنگ جائیں۔ جیویں حکم ہویا ای اوویں کریں سجنا، ایویں رنگ چ پاندا نہ بھنگ جائیں۔ واہ۔ تے تینوں تیری پرواز دا واسطہ اے۔ تینوں تیری پرواز دا واسطہ اے، میری دلی مراد نوں رنگ جائیں۔ جدوں اڈے سردار دی روح لے کے جاندا جاندا مدینیوں لنگھ جائیں۔ ہائے ہائے ہائے۔ کیا بات۔ واہ۔ لگا لوڈے ویلے شہر مدینیوں سیر کرن میرے مصطفیٰ نکلے۔ چارے یار رسول دے ہن کٹھے، اگے اگے میرے پیشوا نکلے۔ پڑھن درود صلوات بھریاں، اوہناں معشوقاں نوں ویکھن واسطے آپ خدا نکلے۔ اہلِ حیدرا، اس نوں کاہدے خطرے، جیہدے منہ اللہ ہو تے صلی اللہ۔ واہ جی۔ تے تیرے نال تے شان دا علم پڑھیا، پر عارف علم نہ مول سیان دا۔ بے تے دا نہیں جے پتہ مینوں، اکو الف تے میم نوں جاندا۔ ہتھ پیر نہیں اٹھدے غیر ولے، جدوں دوواں نوں سامنے جاندا ہاں۔ تے صدقہ حیدر دا منگ قصور مندا، تاں ہی جگ وچ موجاں پیا ماندا۔ ایہہ گل ہے۔ تے 313 نے، 313 نے ہزاراں تے فتح پائی۔ واہ جی واہ۔ کدھروں میں اوہ پیا قطار لبھنا۔ واہ۔ بدلے اک دے 32 کڈھ دیوے، کدھروں اوہ میں باطنی یار لبھنا۔ واہ۔ کربلا دے وچ جیویں ہر کیتی، کدھروں اوہ وفادار لبھنا۔ روندیاں نوں چپ کرائے تے دکھیاں نوں لائے سینے قصور مندا، کدھروں میں وی اوہ پیا پیار لبھنا۔ دل گھر، دل گھر تے دروازہ دو اکھیاں نیں، جنہوں ایہہ کرن پسند اوہ جائے اندر۔ واہ۔ اکھیں نور نوں کرن پسند جے کر، فیر نار نہ قدم ٹکائے اندر۔ ازلی نور دی ذات صفات اتوں، جے کوئی اپنی ذات کھپائے اندر، اوہ گھر آباد ہے تاں سردار سائیں، جے بنان والا ڈیرا لائے اندر۔ بابے دا شعر ہے، پہلیاں امتاں چوں، پہلیاں امتاں چوں جدوں کوئی غلط سی فعل کردا، شکل بدل جاندی گناہگار دی اے، بن جاندے سن رچھ، لنگور، باندر۔ او بدی چھپدی نہ بدکار دی اے، پردہ ڈھک لیا رب نے امت محمدی دا۔ بھاویں ظلم تے ظلم اے گزار دی اے، شکل بد شکل ہونی سی ایہناں قصوریاں دی، صرف شرم یار دی یار نوں۔ اگے لکھدے نیں، بے شک، بے شک باز عقاب پرواز اچی، زوردار اے سخت شکار اتے۔ واہ۔ پر چھوٹی چڑی ابابیل نے پائے درجے، چھاواں کعبے دے فیض انوار اتے۔ واہ۔ بے شک سنگ مرمر ہے کمال پتھر، چمک وانگ شیشے تابدار اتے۔ جالے مکڑی دے پائے سردار درجے، پہرا دے حضور دی نماز اتے۔ چلو جی، پا لو ہتھاں دیاں جنھے جنھے پانیاں۔ ایہہ گل ہے جی، مکڑی اس ویلے وی۔ بابے جی لکھدے نیں، مشکل حل پل وچ ہووے، مشکل حل پل وچ ہووے، میں سیواں شاہ مردان ہر میدان۔ جی۔ شعر سناؤ، سناؤ تسی۔ مشکل حل پل وچ ہووے، میں سیواں شاہ مردان ہر میدان، بستر اختر اتے قبضہ علی دے ہتھ کمان دو جہان۔ خیبر ڈولے پھڑ کے تولے، 14 طبق جو سان زمین اسمان، قصور مندا ہویا حد نہ کوئی، نہ ہی وچ بیان حیدر دی شان۔ اے حسن، ایدوں اتے اتے حسن ہے۔ جی، جی۔ اے حسن، تاں اے حسن۔ جے اپنے ناگ وچوں، حسن والیاں نوں فخر ہوندا، ناگ ہوندا۔ جی۔ ایہہ حسن اے تاں ای حسن، جے اپنے ناگ وچوں پکا عشق پیدا بے نیاز کر۔ تے ایہہ صورت وی تاں اے صورت، پڑھ کے صورتاں نوں بے صورت دے ول پرواز کر لے۔ تے بندہ وی تاں اے بندہ، بندہ بنن خاطر جے کوئی سامنے بندہ نماز کر لے۔ گل وی تاں اے گل سردار سائیں، جے سنن والا پیدا راز کر لے۔ لکھدے نیں، 1400 سال ہویا، 1400 سال ہویا مولا علی باجھوں، نعرہ کسے دا کسے نے ماریا نہیں۔ پر ٹکر کفر اسلام دی ہوئی جتھے، علی باجھ کو خندقوں پار سدھاریا ای نہیں۔ جتھے پئیاں بھیڑاں نبیاں وی علی باجھوں، ہور کسے دے تائیں ونگاریا نہیں۔ نعرہ علی دا مار میدان آوے، قصور مند اوہ بندہ کدے وی